جلدی جلدی کرو، موسم بہت زیادہ خراب ہو گیا۔ ہے تاں صحیح، لیکن ایہہ وی خراب ہیگے تے صحیح، لیکن جتھوں جتھوں زیادہ خراب ہے، اوتھوں اسیں کٹ دیاں گے۔ دیکھو نا، گھن لگا ہویا ایہناں نوں وی۔ اک وار بس ٹٹن نہ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں شروع۔ موسم جیہڑا نا بہت زیادہ خراب ہو گیا، کیونکہ سانوں ہنے مستری نے فون کیتا کہ ساڈے ول تاں بارش ہو رہی، تہاڈے ول کداں؟ ساڈے ول وی دیکھو بارش ہو رہی اے۔ تے الحمدللہ کٹو جیہڑے میں جنے گھر دے وچ پئے سی سارے چک لئے، کچھ نہ کچھ تے اٹاں جیہڑیاں نا ٹکیاں جانیاں۔ بیگم میری دا گلا وی بہت خراب وچاری دا ہویا اے۔ جی کتی ساڈی گلی وی بیٹھی ایتھے۔ اے میرے توں بڑا۔ تے آہ ساڈا موٹر سائیکل دیکھو، بارش لگ رہی اے۔ اٹاں وی جیہڑیاں نا گلیاں ہو گئیاں وا، پر اینیاں نہیں ہوئیاں ہجے۔ فٹافٹ اسیں گٹو پانے۔ الحمدللہ اسیں اپنے ہتھ تے پہنچ گئے۔ اینا شکر اللہ تعالیٰ دا کہ اسیں نا ٹائم تے پہنچ گئے، ورنہ ایہناں اٹاں کھر جانیاں ساریاں۔ رہ گئیاں کچیاں اٹاں، جے پکیاں نہیں فیر وی فیر بچت ہو جانی سی۔ ایہہ دیکھو ساریاں جیہڑی ساڈی اٹاں ہے نا، تقریباً ایہہ ویکھو گلیاں ہوئیاں پئی تھوڑی تھوڑیاں۔ تے اللہ دا شکر اے بچت اے۔ اٹاں باہر اندر وی پئیاں۔ ہاں، اندر اٹاں پئیاں نیں، اوہناں نوں جوڑنا وی ہیگا آپاں۔ منٹ لا، دروازہ کھول۔ آہ ساڈا تھلے سامان پیا سی، گھر چک لینے۔ چارپائی بیگم ایتھے کھڑی کریے، کدھر ہور تے کھڑی کر دئیے؟ چارپائی ادھر کھڑی کر دینے آں، ہیں؟ چارپائی دی گھر جتھے مرضی کھڑی کر دئیے، سک جانی اے۔ چلو۔ بوریاں اسیں کٹ رہے آں، کیونکہ بوریاں ساڈے کول تھوڑیاں سی۔ اسیں جیہڑیاں کٹیاں نہیں، ایہہ کٹ کے تھوڑی لمبیاں ہو جان گیاں، فیر اٹاں تے صحیح آ جان گیاں۔ آہ ہن اینی وڈی ہو گئی آ۔ اگر فولڈ ہوندی نا، فیر اینی کو تھاں تے آ۔ کٹدے نا تاں فیر چھوٹی جیہی رہ جانی۔ لو جی، الحمدللہ جنے ساڈے کول گٹو ہیگے سیگے چھوٹے، اوہ تے اسیں ادھر پا تے، تھوڑے جیہے اسیں بچا کے رکھے تاکہ جیہڑیاں اندر اٹاں پئیاں نا، اوہ وی گلیاں نہ ہو جان، اوہناں نوں ڈھک دینے، ایہناں دی ہن اینی بچت ہو جائے گی۔ اندر جیہڑیاں اٹاں نا، اوہ اٹاں، باقی آہ اٹاں پئیاں نیں، اسیں جوڑنیاں وا۔ اسیں آہ اٹاں جوڑ لئیے تاکہ پھٹے دے تھلے جوڑنے آں۔ نہیں، پھٹا۔ بیگم شابا، شابا بیگم شابا، شابا بیگم شابا۔ لو جی، شکر الحمدللہ، اللہ تعالیٰ نے سوہنے نے دھپ کڈھ دتی۔ اللہ سوہنے نے کہیا وا کہ ماڑے بندے آ، تے دیکھ لو، اللہ تعالیٰ نے کہیا کہ میں ماڑے بندے دا نہ خیال کراں، فیر کرنا کیہدا وا؟ تے اس واسطے اللہ تعالیٰ نے سوہنی دھپ کڈھی۔ اللہ تعالیٰ دا جنا وی شکر ادا کیتا جاوے، اونا ہی تھوڑا۔ اللہ تعالیٰ دا لکھ لکھ۔ نالے ساڈا کم وی مکمل ہو جاؤ، نالے آہ دیکھو دھپ شپ، ساڈے سوہنے کمرے تے دھپ پے رہی اے، تہانوں نظر آ رہی ہونی۔ لو جی، الحمدللہ ہن دھپ نکلی آئی اے، تے جیہڑے گٹو اسیں پائے سی نا اٹاں دے اپر، ہن ایہناں نوں اتار دینے آں تاکہ ایہناں نوں دھپ تھوڑی لگ جائے، جیہڑی ایتھے بارش ہوئی۔ بیگم صاحب، بوریاں اڈ جانیاں، اتے اٹ رکھ دے ہیں۔ مستری آ گئے نیں تے ہن اوہ اوہناں کم شروع کردے۔ تھوڑے جیہے لیٹ تے اسیں اج ہو گئے آں، کیونکہ پہلے بارش دا موسم سی تے فیر جیہڑا اے دھپ نکلی اے تے فوراً اسیں کم اپنا جیہڑا اے نا شروع کر لیا۔ لو جی ویور، میں ہن گارے واسطے، مٹی واسطے لین چلیا پانی۔ ایہہ میری کین پئی اے، آہ میری رنگیلی کھڑی اے تے ایہدے تے ہن میں جا کے کین جیہڑی نا پانی دی۔ کی کرنا چاہیدا ہن؟ ہاں جی، کرنا ایہہ وی گاڈر تے بانس۔ یعنی کہ اوہ بانس تھوڑے اپنے؟ ہاں، بانس ہور لیاؤنے پینے تہانوں۔ ہور لیاؤنے پینے؟ ہاں جی، ہاں، بانس ہور لیاؤنے پینے۔ گاڈر تاں ہیگا پیا، لیکن بانس ہور لینے پینے۔ آہو، اک گاڈر نا، اک گاڈر ہور لے آؤ تسیں آپدا۔ نہیں، اک گاڈر اوتھے لیا پیا، اوہ چک لیاؤنے تے بانس دیکھ۔ فیملی، گاڈر اسیں اک پہلے لیا ہویا سی تے اک اسیں گھر لے آندا سی تے بانس جیہڑے ہن ایہہ پاواں گے تے جیہڑے نا ہور جیہڑے بانس پینے نا، ہن اوہ اسیں صاف لے کے آواں، ایداں لے کے آواں گے، ایداں دے بانس نہیں لے کے آنے کہ جنہاں نوں گھن لگے۔ میں ہن بانساں دے کول پہنچ گیا تے ایہہ بانس پین تے اج انشاءاللہ تعالیٰ نا صاف صاف بانس لینے آ۔ السلام علیکم عمر بھائی، کی حال، ٹھیک ہو؟ اچھا، ہن بانس چاہیدے سانوں جیہڑے گھن جنہاں نہ لگیا ہووے۔ مستری تاں گھر ہی اے، اودھر لگا ہویا کم۔ کنے بھائی چاہیدے؟ اوہ جیہڑے لے گئے سی آپاں، چار لے گئے سی نا 30، 30 فٹ دے۔ تے ہن میں پچھ لینا فون کر کے اوہنوں وی کنے کنے فٹ دے ہور چاہیدے۔ جی اسیں ایہہ ہن بانس لئے آ چار ہور، تے ایہناں دی پیمائش کر رہے، لیکن ایہہ وی خراب ہیگے تے صحیح، لیکن جتھوں جتھوں زیادہ خراب ہے، اوتھوں اسیں کٹ دیاں گے۔ دیکھو نا، گھن لگا ہویا ایہناں نوں وی۔ ہیں؟ ایہہ 25 فٹ اے۔ ہن ایہہ دیوار مکمل تقریباً ہو گئی اے، اٹاں اندر سٹنی شروع کر دتیاں۔ ہن ایہہ دیوار جیہڑی ہیگی سنگل اے، ایہدے تے اسیں ہن کچیاں اٹاں دے وار کراں گے۔ نالے میں بانس لین گیا سی تے اوہ مستری ہوراں نے کہیا بئی کنے کنے فٹ دے، فیر میں دسیا بئی کوئی 20 فٹ اے، کوئی 21 فٹ اے، کوئی 22 فٹ۔ چاچو کہندے آ بئی اس طرح بانس نہ لے کے آ، ایہہ دیوار مکمل کر کے نا فیر آپاں اکٹھے چلاں گے۔ 25 فٹ توں گھٹ بانس نہیں لینا ہیگا، اس طرح تے تہاڈے پیسے فضول لگن گے۔ تے فیر میں مستری نوں، اوہنوں بندے نوں فون کر دتا بئی یار بانس اجے پئے رہن دے، اسی نہیں چکنے، نالے جے اگر گاڈر یا بانس اسی چک کے لے وی آؤنے آں نا، تے دیواراں چھوٹیاں، اک بانس نوں اسی بڑی مشکل نال چھپا کے رکھیا ہویا تے اوہ کوئی دیوار پھلانگ کے اوہ دوجا گاڈر یا کوئی چیز چک الحمدللہ ہن اسی فیر چلے آں، کیونکہ سالن دے برتن جیہڑے نا اوہ لین واسطے آئے سیگے۔ سبزی جیہڑی میں ایدھر پا لئی آ، باقی میرے منہ چ درد ہوندی اے، داڑھ مسھ وجی ہوئی اے، اندر گلا خراب اے، اس واسطے میرا کھانا آہ وا۔ باقی میں برتن وغیرہ ایہدے چ پا لئے آ تے ہن اسی چلے آں حاطے۔ لو جی، الحمدللہ، کل جیہڑے برتن دھون والے پئے سی نا، ہن میں ایتھے دھو لیندی آں۔ لو جی ویور، ہن سانوں چاہیدی اے سیڑھی دیوار دے نال لان واسطے، تے مستری صاحب نے کہیا کہ تسی سیڑھی لیا کے دیو۔ ہن میں لین چلاں سیڑھی۔ پوڑی میں چک کے آ گیا تے بیگم صاحب اجے سبزی چھل رہی اے۔ جی۔ ہاں جی بیگم صاحب۔ میں کہیا چلو کم تسی کر رہے تے چاچو وی کم کر رہے آ، دیوار بنا رہے، میں جلدی نا ہانڈی بنا لینی، سبزی کٹ کے تے دھو کے تے بنانی شروع کر تیرے ورگی بڈھی، میں نا جے میں دوزخ وچ جاواں تے تیرے ورگی بڈھی ملے، جے میں جنت وچ جاواں تے فیر وی اللہ مینوں تیرے ورگی بڈھی دیوے۔ ٹھیک اے نا؟ اچھا، میں دوزخ وچ جاؤں تے میرے نال جاؤں دوزخ وچ؟ ہیں؟ جے جنت وچ جاؤ، فیر تاں توں دوڑ کے نال جانا۔ ہیں؟ بئی چلو الحمدللہ بگڑی میری تھوڑی بہت آئی ڈسٹرب وی اے طبیعت، نہیں فیر وی الحمدللہ نال نال ساتھ۔ اک سائیڈ توں نا ریڑھی نوں نا الٹانا وا تاکہ اٹاں جیہڑیاں نا تھلے آ جان اکو وار۔ بس ٹٹن نہ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ 4 انچ دی دیوار اے، ایتھے پکی اٹ اسی لا رہے آں، باقی ایدھر وی کچی اے، ایدھر وی کچی اے۔ ایہہ صرف اسی کوئی 10، 15 یا 20 اٹاں ایتھے گاڈر دے تھلے، جتھے جتھے گاڈر آنا نا، اوتھے اوتھے اسی پکی اٹ لا رہے آں، تاکہ بارش بورش آوے تے نا ایہہ کچی اٹ ہیگی، اکو اٹ دی دیوار ہیگی تے تھلے کتے بہہ نہ جائے۔ اس واسطے اسی کوڑا کٹ بھریا تے چلو میں کہیا چلو جان توں ودھ کے تے کوئی چیز نہیں، باقی اگے اللہ وارث اے۔ ایداں ہی اے نا، جان توں ودھ کے کوئی چیز نہیں ہیگی۔ پوڑی اسی اس واسطے لے کے آئے آں کہ اوہ جتھے پھٹے لگے ہوئے نا، اوتھے تے چڑھیا نہیں جاندا، تے اس واسطے اوہ کہندے کہ پوڑی لا کے نا فیر اتے چڑھیا کراں گے دیوار کھڑی کرن واسطے۔ بیگم صاحب بہت اپسیٹ نیں، ہیں؟ منہ بول، کی ہویا؟ میری داڑھ نوں نا سویلنگ آ، ایدھر والی چ وی، نیچے والی، دوناں حصیاں نوں۔ تے مینوں نا دوائی نے جیہڑی پہلے کھادی، اوہناں فرق ہی نہیں پیا۔ اچھا جی۔ تے ہن مینوں دوبارہ گولی لیا دیو کہ میں کھانا کھا لیا وا، ہن مینوں دوائی لیا دیو تاکہ میں کھا لواں۔ چلو، بیگم صاحب دے بخار دی تے دند درد دی دوائی لے کے میں آ گیا تے میں ہن ایتھوں ددھ لے لواں، مستری نوں چاہ بنا کے دینی اے تے بیگم نوں جا کے دوائی کھوانی اے، وچاری نوں بڑی درد ہیگی۔ ایہہ تیری دوائی، ایہہ دوائی کھا۔ درد نال ہوئی گئی میری۔ تے بخار ہن نہیں اے؟ کنا کو اے؟ ہتھ چیک کرا۔ ہتھ ہن ٹھنڈے۔ نہیں، ہن تھوڑے تھوڑے گرم نیں، تھوڑے تھوڑے گرم نیں۔ دوائی کھا، انشاءاللہ تعالیٰ اللہ صحت دیوے گا۔ لو جی، الحمدللہ، الحمدللہ رب العالمین، تیرا لکھ لکھ شکر اے یا اللہ، تیرا لکھ لکھ شکر اے۔ ایہہ دیوار وی مکمل ہو گئی اے، دیکھ رہے ہو تسی، ایہہ وچوں سوراخ تہانوں نظر آ رہے نیں پرلی سائیڈ تے۔ ایہہ سنگل اٹ دی دیوار اے تے جتھے اسی گاڈر رکھنا، اوتھے اسی پکی اٹ لائی اے۔ ایہہ وی پکی لگی اے، اوہ وی پکی لگی اے۔ ایہہ دیوار وی مکمل ہو گئی، ایہہ وی ہو گئی۔ ہن ایہہ حصہ رہ گیا، انشاءاللہ تعالیٰ ایدھر ہن اسی سویرے کراں گے، کیونکہ ساڈی کچی اٹ وی ختم ہو گئی اے تے اوہ لیاواں گے سویرے، انشاءاللہ تاں سویرے ہو جائے گا۔ جنی ٹھنڈی ہوا چلن ڈئی اے نا، پیالیاں چ چاہ تے جھٹ دی ٹھنڈی ہو جاندی اے۔ ہاں، تے چاہ ایہہ میرے واسطے بنائی کہ نہیں؟ بنائی اے، تن کپ آ، اک چاچو دا، اک اک کپ۔ اچھا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بیگم صاحب، توں تاں رس وی کھان لگ گئی ایں۔ ہاں جی۔ ہیں؟ کیونکہ میں ہلکا پھلکا ناشتہ کیتا سی صبح۔ ویسے بندہ بیمار ہو جاوے نا، تے اوہدی بڑی خدمت ہوندی اے۔ توں بڑی خدمت کروا رہی ایں۔ مینوں مرچاں لگ رہیاں؟ نہیں، موجاں لگ رہیاں۔ ہاں، موجاں لگدیاں۔ میں کہیا شاید کہہ رہی تہانوں مرچاں لگ گئیاں۔ نہیں۔ منہ نہ ساڑ لئیں۔ بچپن یاد آ جاندا، تے چلھے کول بہہ کے تے رس چاہ، پیالی دے وچ چاہ ہوندی تے نال رس پڑے ہوندے سی۔ ہاں۔ جلدی جلدی کرو، موسم بہت زیادہ خراب ہو گیا۔ ہے تاں صحیح، باقی جداں صبح بارش۔ آ تھوڑی پراں کریں نا، کہی نال۔ ایتھے نیواں تھاں، اوتھے پا دے۔ ایدھر کرنا، آہ نہیں خالی آ۔ آہ بارش آ کے نا ایدھر پانی چلا جانا۔ اللہ دی بندی اے۔ ہاں جی۔ اچھا، بیگم صاحب اپنا شوق پورا کرنا۔ ہے تاں واقعی وزنی۔ ہے۔ کوئی نہیں۔ او اکے تھاں تے نہیں ماری جانا، اگے پچھے وی مارنا۔ ہاں، تاں گھنٹے بعد توں کہنا میرے، "گئی عمران میں گئی، او عمران میں گئی، او عمران میں گئی۔" ہاں، ہسی جا۔ باقی ساڈا سامان جیہڑا نا اسی ایدھر رکھیا وا۔ صحن چ نہیں اسی رکھیا تاکہ اودھر کوئی نظر پوے تے فیر کوئی چک کے نہ لے جاوے۔ اس لئی جیہڑا اسی ہن کمرہ جیہڑا، دیواراں جیہڑیاں نا ایہدے اندر والی سائیڈ تے رکھیا کمرے۔ ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اللہ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔